بسم الله الرحمن الرحيم. کان تک دے بادشاہ دا حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے بارے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمایا اے عمر فاروق او ہے اگر میرے بعد کوئی نبی آویا تو وہ عمر فاروق آویا سبحان اللہ میں ونجے طلبہ ہوں تو کوئی اپا زیارت تے ودی پاک صاحب جلدی کوئی مسئلہ نہیں بیٹھ جا تھکڑے لا بس اے اوریجنل جڑا تلوے پتھر کھڑے نا اے اوریجنل اصل گھر دے کھڑے نا ایتھے تین چار واقعے ہوئے ہیں انشاءاللہ میں تانوں دو جن دے واقعے سنے سان دا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اما عائشہ رضی اللہ تعالی عنہ عرض کیتی یا رسول اللہ کوئی ایسا آدمی ہو سی جن دیاں نیکیاں آسمان دے ستاراں دے برابر ہو سی کوئی ایسا ہی انسان ہے جن دیاں نیکیاں آسمان دے ستاراں دے برابر ہو سن تو نبی رحمت سرکار صلی اللہ علیہ وسلم فرمایا ہاں وہ ہے وہ میرا عمر ہے جس دے نیکیاں آسمان دے ستاراں دے برابر 40,000 مربع میل دا بادشاہ ہے رات دے ٹائم ساری رات گلیاں دے وچ پھردا ہے اتنا بڑا بادشاہ ہوتے گلیاں جی رات میں پھر دے کوئی بکھا کوئی پیاسا کہنے کوئی تکلیف تو نہیں آپ مدینہ شہر دی گلی دے بے جا رہے ہیں تو رات انہاں کپال رون دی آواز آئی تو آپ عمر فاروق دروازہ کھڑکایا اندروں مائی نکلی اسا کہا جی کون فرمایا دروازہ بی بی تیرے بال کیوں روند ہے آپ فرمایا عمر فاروق دی بادشاہی ہے سارے گھر تین دن ہو گئے کوشش کھاون دی کونی میرا بال بھوک دی وجہ تو روندا پیا ہے اللہ کرے یہ بادشاہ ہی کوئی نہ آوے تو آپ حضرت عمر فاروق واپس گئے خزانے دے وچوں آپ نے اٹے دا گٹو چایا کہندے تے خود دروازہ کھڑکایا وائیں تے دے دیتا اسا کہے اللہ دے بندے آپ دا نام تے دسی وان تو ہیں کون آپ فرمایا بی بی نا نہ پوچھنا تا پچھتا سے اسا کہ نہیں بھائی دا نام تے دس کون مہربان ہے آپ فرمایا جڑی عمر نو تو گالی کٹدی بیٹھی وہ عمر ہے پھر سنو آپ دا فیصلہ سنو ایو جگہ ہے آپ بھارت وچ موجود ہیں ایک یہودی اور ایک مسلمان دو حضرت عمر فاروق آپ نبی رحمت سرکار صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چ گئے یہودی جڑا ہے او انصاف پسند ہے جڑا مسلمان ہے او بے ایمان ہے ہن یہودی دا مال اس دا خزانہ مسلمان لٹ لیا وہ بے ایمان ہو گیا حضور دی بارگاہ چ دونوں گئے یہودی بھی مسلمان بھی تو نبی رحمت سرکار صلی اللہ علیہ وسلم جلے گل سنی نا آپ سرکار فرمایا یہودی تو سچا ہے مسلمان جھوٹا ہے اس واسطے یہ لٹا مال ان واپس کر دے ہوں یہودی آتا ہے سبحان اللہ یا رسول اللہ تیرے فیصلے تو ہوں وہ جڑا مسلمان ہے نا وہ آتا یار مینوں تیرا فیصلہ اس طرف مینوں حضور تے فیصلہ پسند چل عمر فاروق کول فیصلہ کریں ہوں وہ حضور تے روزے کول حضور دا گھر ہے ہوں چلدے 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 اتنے آ گئے حضرت عمر فاروق دے گھر دروازہ کھڑکایا حضرت عمر فاروق پہ رہے ہوں مسلمان آتا ہے اے عمر اصا فیصلہ کرانا چاہنے ہیں فرمایا کیا فیصلہ فرمایا یہ ساری گلیں سن لو تو اس کے بعد نا سا فیصلہ کرو اور جس نے گلیں شروع کی نا سناونیا تو وہ جڑا یہودی ہے نا اس آخر اے عمر یہ گل تھوڑے نبی کو اس لے گئے تو آپ نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فیصلہ میرے حق دیتا ہے تو مسلمان نے فرمایا تینوں فیصلہ قبول نہیں اس آخر جی میں فیصلہ قبول نہیں تسا فیصلہ کرو آپ فرمایا تو کھڑو ہو آپ اسے گھر دے اندر تشریف لے گئے اندروں تلوار چائی جہاں باہر نکلے آندے اس مسلمان دا سر اڑا دیتا فرمایا کون ہے جے نبی دے فیصلے دے تے فیصلہ سنا دے عمر حضور دے فیصلے تو بعد فیصلہ نہیں سنا سکتا اگر جے فیصلہ کرنا تے پھر عمر دی تلوار نہیں کرنا اے عمر فاروق دا گھر ہے جتے آپ نے اے معجزہ آپ دا کرامت ہے کہ آپ نے اسے یہودی دے سر مسلمان دا سر اڑا دیتا فرمایا جڑا نبی دا فیصلہ نہ من